ابن ماجہ شریف حدیث کی کتاب ہے، او دے شروع حدیث لکھی، حضور تشریف لے آئے تے صحابہ کرام گلاں کرن رہے سن غریبی دیاں، اپنی غریبی دیاں گلاں پہ کر دے سن۔ حضور تو تشریف لے آئے، فرمایا مل فقر اخشا علیکم، مینوں غریبی دا کوئی ڈر نہیں، مینوں تواڈے بارے غریبی دا کوئی ڈر نہیں، مینوں خطرہ ہے امیری دا، جدو تواڈے دے دنیا دے دروازے کھلن گے ایک دوجے نال لڑ کے مرو گے، حسد کر کے مرو گے، ایک دوسرے دی زد وچ مرو گے، ہرس مرو گے۔ پاک محمد کریم نے امیری نو امت دی بربادی دا سبق بنا دسیا ہے، امت دی بربادی دا سبب امیری نو دسیا ہے، غریبی نو نہیں۔